سائیں، بندہ اک بیمار آہی، ایندی گولی ولوں مینوں اک یاد آئی اے گل۔ بندہ اک بیمار آہی، اس قاصد نوں گھلیا، اس آکھیا، جا میرے سجن نوں میرا حال دس، میں آخری ساہواں تے پیاں۔ جدوں قاصد گیا، ادوں موبائل کوئی نہیں ہوندا، اج تاں دلہ جیب وچ ہوندا اے، لیکن ادوں قاصد ہوندے ہن۔ ادوں موبائل کوئی نہ ہوندے۔ قاصد ہٹ کے آیا اے، میرا دوہڑا نہ ضائع کریا، ایہہ مقابلے دا دوہڑا نہیں اے، مقابلے توں باہر تہانوں دوہڑا سناؤں گا۔ جس لے قاصد ہٹ کے آیا نا، بیمار اوندیاں اکھیں ولے ویکھیا اے، اوہنوں سُر لگ گئی تے جواب ہو گیا۔ اوئے رکشے آلیو۔ قاسم، قاسم، رکشے والے، نہیں، نہیں، رکشے والے نوں کجھ نہیں آکھنا۔ نہیں، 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 welcome, welcome جی، welcome. مینوں پتہ تینوں رکشے والے نال پیار اے، لیکن میں تاں اوہناں نوں مخاطب کیتا اے نا۔ مینوں ہر اس انسان نال پیار اے جیہڑا ایتھے بیٹھا اے۔ چلو ٹھیک اے، ٹھیک اے۔ تو ساریاں نوں گیڑا دے کے نکل جاونا، میری گل تاں سنو۔ اچھا سائیں، میرا بیمار گھلیا اے قاصد نوں، جا میرے سجن نوں دس بھئی میں جیہڑی حالت وچ ہاں۔ قاصد ہٹ کے آیا اے۔ بھائی جان، میں کوئی آکسیٹوسن جیہا ٹیکہ لوائی کھلا۔ میں آئے ہن، او تہانوں پتہ نا، میں تہانوں ایہہ دسیندا پیاں بھئی ہجے بیمار دا قاصد آیا نا، قاصد لے ویکھ کے آہندا، کیوں قاصد وقت مصیبت دے میری سنگت دا کج نہیں آیا؟ ڈاکٹر صاحب، کیوں قاصد وقت مصیبت دے میری سنگت دا کج نہیں آیا؟ کیتی جان کے لاپرواہی ایسوں یا تینوں دسن دا چج نہیں آیا؟ بیمار جو مرن دے عین قریب اے، او سن کے بھج نہیں آیا۔ کیہڑے منہ نال منہ تے کل آوسی جیہڑا قاسم اج نہیں آیا۔ میں ڈرپ لگی والا دوہڑا نہیں پڑھنا، میں تاں ہک دوہڑا یاد آیا کہ خود سانولی آں تے سانولے رنگ دے بندے لگدے ڈھیر پیارے۔ خود سانولی آں تے سانولے رنگ دے بندے لگدے ڈھیر پیارے۔ میں سنیا صاحب وفا ہوندن بندے سانولے رنگ دے سارے۔ او وس پے جو گئے اے سانولیاں دے، او وس پے جو گئے اے سانولیاں دے، شالا ہوون ٹھیک نتارے۔ او جے مل پیو سمرن تے وس پوساں، نہیں تاں اجڑ ویساں اگلے پارے۔ پیر بسم اللہ، بسم اللہ۔ پیر ہوری ہمت نہیں پیراں دے سامنے۔ پیر ہوراں واسطے تے ہکو ہی بن سکدا اے کہ آ چن ماہی میرے سامنے بہو، تیرا رج رج کے دیدار کراں۔ آ چن ماہی میرے سامنے بہو، تیرا رج رج کے دیدار کراں۔ پا اکھیاں تیریاں اکھیاں وچ ہر جذبے دا اظہار کراں۔ توں حکم کریں میں جی آکھاں، توں حکم کریں میں جی آکھاں، تیری ہر گل تے اعتبار کراں۔ تیرے لیکھ دا نیک ستارہ بن کے ساری زندگی تینوں پیار کراں۔ مہربانی۔ چھلی؟ اچھا، اوہ والی گل۔ بندے۔ بسم اللہ۔ آخری دوہڑا، توجہ فرمیسو۔ بندے بھج کے سانجھ بنا لیندن، پچھے ڈر نقصان توں ویندن۔ جیہڑا بندہ فرمائش کر رہیا اے نا، ایہہ ساڈے مشاعرے توں لکھاں کما رہیا تے لئی ہتھ اچ 10 10 آلے ودا اے۔ ایہہ وی ریکارڈنگ کٹنی نہیں۔ جیہڑا وی اے کٹنی نہیں توں۔ ہاں، کٹ۔ ہن جے ایہہ دمی کٹی گئی تاں مڑ اج توں بعد میں کیمرے ہی نہیں لگن۔ گل مڑ پوری سچی جیہڑی ریکارڈ ہوندی کرن دیو۔ بندے بھج کے سانجھ بنا لیندن، پچھے ڈر نقصان توں ویندن۔ جی، ایہہ بندے بھج کے سانجھ بنا لیندن، پچھے ڈر نقصان توں ویندن۔ کئی ہتھ دھو باہندن سنگتاں توں، کئی کملے جان توں ویندن۔ کئی ہتھ دھو باہندن سنگتاں توں، کئی کملے جان توں ویندن۔ ایہہ ٹھیک اے، ایہہ ٹھیک اے، پھٹ گیاں سجناں دے چیتے کدن دھیان توں ویندن۔ ساڈے کان تاں قاسم انج گئے او، جیویں لوگ جہان توں ویندن۔ قاسم، سنے گجرے تحفے دے نہیں تاں خالی ونگ نوں میں کے کرنا اے۔ سنے گجرے تحفے دے نہیں تاں خالی ونگ نوں میں کے کرنا اے۔ او جیہڑا پیار دے قابل ہووے ہی نہیں، اوہدے سنگ نوں میں کے کرنا اے۔ بے نور ہووے تاں لکھ سوہنا، بے نور ہووے تاں لکھ سوہنا، انگ انگ نوں میں کی کرنا اے۔ او جدوں قاسم اندر دا کالا اے، چٹے رنگ نوں میں کی کرنا اے۔ بائے بائے، مہربانی۔